قاتل تھی جس باتاں دا وے احساس تکار جو کیا تھی سی آ سیک ویسی دل زخمی کو سڑ جگر تلوں سوا تھی سی نہیں لگنا چارا کیماں دا نہ مرض دا مول دوا تھی سی پر مک ویسی زندگی شاکر دی پچھ لانگا سے تا کیا تھی سی دل بس کر زندگی تھک گئی ہے دل زخمی اندرو بارو نہ اگلے جوش تے جذبے رہے نہ خوشیاں ڈھونڈ بازاروں جو وقت رضا نہ ذہن تے رکھ ہنجو وانگ لڑا نہیں نہ رو جنا کان پتن تے شام کرے نہ انہاں کوئی نہیں اٹنا پارو جی اے مالک سونیا بندیاں کو اے کوئی ایک اد عیب تلایا کر ایویں پوری تو لا تے چوٹی تئیں ہر انگ نہ ٹھیک بڑھایا کر جدا حسن دی اوچ جک کر بانے ول روح تہی کو جے پایا کر یا گال کرنے زبان رنے ساکی سادے گھر نہ آیا کر بندہ زندگی وچ ایک واری پیار ہوندا ہے تینو کیتا کردیا رانا جویں حاکم تے محکوم ہوندے ہن تیتھوں انج میں ڈردیا رانا او دسی دکھ دسیں یا سکھ دسیں تیری ہر گل جردیا رانا ہے جتنی عمر ملازم دے تیری ذات تے مردیا رانا او تو بس میلا تو لاکھ تے ہزار کروڑ سہی وے میں ککھ دا نیلا چار سہی تو حسن جمال دا مالک سہی میں کو جاتے بیکار سہی تو باغ بہار دی رونق سہی تو گل پھل تے میں خار سہی میں کو شاکر اپنے نال چلک وے میں نوکر تو سردار ہائے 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 جی ہائے واندا کسے بھیڑے چا کے سٹ گتیاں دا اج مڑ چیتا جائی کہہ رہی وہ تو تا بول کے راضی نہ ہے آج آپ بلائے ہی کہہ رہی تے ہنجو ڈکے نہ ہوندا نہ دسے نہ او کیڑے بشر ستا جائی کہہ رہی ہوئی لوڑ ملازم حاضر رہی کیا مار مکا جائی کہہ رہی ادے سونے جاگتے نہ ہوندے وے نہ سادے برے حال ہوندے بعد سر تے کفن موت والا بھاوے نکل سادے ساویں دے بھاوے شیشن جج دے گھر ہوندی وے بند بنگلے یار کچاویندے ایک یار ارشد دا نا ہوندا اے کٹا پی سمے تکھاوے بلے جی ایسا کی تاں نو ہٹکیا نا نا تو کائی نہیں لبنے کیا سنگت دے موٹ بدھیا نہیں تے او مست گیا انہاں دی شکل تے چالم تے ہاتھ رکھیا نہیں تے ساری عمر غلامی کیتی دے دس کیڑے اجر ڈیا نہیں او پیسہ دی لاش وارا رہی نا میا تے سجڑایا بلے بلے